السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ حمد و ثنا و تعریفات اللہ مالک الملک واسطے نے، درود و سلام امام الانبیاء امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے قابل قدر قابل احترام دوستو ساتھیو بزرگو عزت دلائی پردہ نشی معززات مکرمات ماؤ بہنوں، اللہ تبارک و تعالی نے قرآن پاک کو نازل فرمایا، اور قرآن پاک اندر اللہ پاک نے بہت زیادہ جس بات کا تذکرہ فرمایا اور انسان دی موت دیاں گلاں، قبر دیاں باتاں، حشر دیاں باتاں، آخرت دے حوالے نال باتاں کیتیاں گئیاں نے۔ آخرت دے حوالے نال اسی یہ سمجھتے ہاں کہ لوگاں اندر نیکی دا جذبہ اور شوق پیدا کیوں نہیں ہوتا؟
اس کی بنیادی وجہ یہ ہے کہ اسی اپنی آخرت یاد نہیں کرتے. انسان نو اپنا اگر مرنا یاد ہوئے، انسان نو اپنی آخرت یاد ہوئے تے انسان خود بخود اپنے زندگی دے اندر اپنے اعمال نو بہتر کرتا ہے. بند کر بھی بند کر دو، بڑا ایک چلن دے کوئی مسئلہ نہیں. سپیکر چلنا چاہیے کوئی نہیں لائٹ تھا. اگر انسان اپنی موت نو یاد رکھے گا تے انسان خود بخود نیکی دا جذبہ انسان دے دل اندر پیدا ہوئے گا. اور ایسے واسطے نبی کائنات علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے کہ لوگوں اکثروا ذکر حازم اللذات یعنی الموت، کہ اپنی دنیا دی لذتاں نو توڑن والی چیز موت نو یاد رکھیا کرو. آج اگر انسان ایک جان والے دے متعلق سوچ لے کہ انہوں دنیا دے اندر کتنا موقع ملتا ہے اور وہ کتنی نیکی کر سکتا ہے، اور اپنی زندگی دے اندر وہ کنا کو ٹائم لگا کر کے واپس اپنے مالک دے سامنے حاضر ہوتا ہے، اور کتنا کو انسان کو وقت ہے کہ وہ انسان یہ سوچے کہ میں آج نہیں تے کل عمل شروع کر لوا. کئی انسان کل کرتے رہتے نے، آؤ کل نہیں آتی بلکہ انسان دی کل قبر اندر آ جاتی ہے. اے انسان موت دا تعلق انسان دی بیماری نال نہیں، موت دا تعلق انسان دے بڑھاپے نال نہیں، موت دا تعلق انسان دی کمزوری نال نہیں. موت ایسی برحق حقیقت ہے کہ جیڑی جوان ہوئے، کوئی بڑا دنیا دا مالدار ہوئے، دنیا اندر اپنی زندگی تے مان کرنے والا ہوئے، ایک سیکنڈ تے اگر 100 حصے بھی کر لے جان اس تو کم وقت اندر دنیا تو چلا جاتا ہے. کیوں جانتا ہے؟ کیونکہ اللہ پاک دے قرآن نے فیصلے فرمائے نے. قرآن دا فیصلہ ہے، مالک کائنات نے فرمایا، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، فرمایا دنیا دے اندر ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے. دنیا دے اندر ہر بندے نو موت آ کر کے رہنی ہے. کوئی بندہ اپنی جوانیاں تے مان نہ کردا پھرے، کوئی بندہ اپنے مال تے مان کر کے دنیا اندر زندگی بسر نہ کردا پھرے. دنیا دے اندر جن آیا ساواں لینیاں شروع کی دیا نے، آخر ہوندا اختتام بھی دنیا دے اندر موجود ہے. دنیا دے اندر بڑے تو بڑے دعوے کرنے والے جنہاں نے اپنے آپ نو رب کہلوانا شروع کر دیتا ہے، اے بھی دنیا دے اندر آج عبرت دا نشان بن کر کے بیٹھے نے. فرعون رنگے عبرت دا نشان بن گئے. دنیا دے اندر خزانے تے مالک بھی بڑے ویکھے نے. قارون رنگے بھی آج عبرت دا نشان بن چکے نے. حضرات دی وقار بندے اپنی زندگی نو ہمیشہ والی زندگی نہ سمجھے، اپنی زندگی نو ہمیشہ والی زندگی نہ بنا لے. دنیا دی زندگی دے اندر دل نہ لاوے. دنیا دی زندگی دے اندر اپنی خواہشاں نو پوریاں کردیاں نہ گزاریا کر. اس دنیا نو اس انداز اندر گزارنا شروع کر دے کہ جویں میرے نبی کائنات فرماندے نے، حبیب کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने बंदिया दुनिया ते रहंदिया एवें दुनिया दी जिंदगी गुजारिया कर जिवें एक मुसाफिर बंदा अपनी दुनिया दी जिंदगी गुजारदा है। थोड़ा जिन्ना अपना समान ले करके ए मुसाफिर बंदा अपने रस्ते ते चल पैंदा है अपनी रस्ते ते जान वास्ते। किते जेड़े मुकाम ते जाना होवे इस मुकाम ते अपना मकान नहीं खरीदा। क्यों नहीं खरीदा? इनू पता है कि मैं इस मुकाम तो वापस आ जाना है। अगर मैं मिसाल नू आसान करदा चला जावा, इथों बाहर दे मुल्क अंदर जान वाले उथे जाके अपने मकान नहीं खरीदे, अपनियां प्रॉपर्टियां नहीं बनांदे, क्योंकि उन्होंने पता है ना असी इन्हां इलाकियां दे अंदर मुसाफिर बन के आए आखिर असी अपने पाकिस्तान अंदर वापस चले जावांगे। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने इंज मुसाफिर दी तरह अपने दुनिया ते डेर ना ला। जिवें मुसाफिर बंदा अपना वक्त दे हिसाब नाल काम करदा जांदा है और वापसी दे अंदर अपनियां सारियां चीज़ां बेचदा आंदा है, एवें दुनिया दे अंदर तू अपने डेरे लाण वालियां गल्लां ना करया कर। क्योंकि अरबी दा शायर अपने अंदाज अंदर आंदा है मौत कद हुन कुल्लु नफ्सिन शारिबुहा। दुनिया दे अंदर मौत वाहद हकीकत है जिसके अंदर पूरी दुनिया दे अंदर किसी अंदर इख्तिलाफ नहीं। ना यहूदियन दे अंदर इख्तिलाफ करता है, ना ईसाईयन दे अंदर इख्तिलाफ करता है, ना मुल्हिदन दे अंदर इख्तिलाफ करता है, ना पढ़िया लिखिया ना जाहल इंसान दे अंदर इख्तिलाफ करता है। क्योंकि दुनिया ते हकीकत सामने आ जांदियां ने। और बंदिया याद करना अज तू लोकां दे जनाज़ियां दे नाल जाना है, कल तेरे जनाजे नाल भी टुरन वाले ऐनी जवान होणगे। अज तू जनाजे पढ़ के कब्रिस्तानां दे अंदर चला जाना है, अपने हत्थां दे नाल इन्हां मुर्दियां नूं दफना करके आना है, इन्हां सोने सोने चेहरियां नूं दफना करके आना है। कल तेरियां वारियां भी आनियां ने, तेरे जिस्म च रूह ने अलग होना है। फिर तू ही दुनिया ते इंसान नहीं बल्कि तैनू भी दुनिया ते मुर्दा कहलाया जाएगा। आख्या जाएगा जल्दी करो ना, जल्दी करो ना, इनू मिले चलो कब्रिस्तान वाले चलो ना। बाप अपने जवान बेटे नू अपने घर नहीं रखता, आंदा ना ना होने नू कब्रिस्तान ही लेके जाना है। ते जवाना कादे प्यार ते मुहब्बत दे किस्से ने, केड़ियां दुनिया दियां दौलतां ने नावे। ओए रब्बे कायनात दा फैसला करीब है, रब्बे कायनात दा फैसला हक है, रब्बे कायनात दा फैसला बरहक है। कुल्लु मन अलैहा कुल्लु मन अलैहा फाल व यबका वजहु रब्बिका ज़ुल जलाल वल इकराम। हर जान ने मर जाना है, बड़े बड़े अपने लाडले भी दुनिया तो गए ने। इस वास्ते मेरे नबी कायनात हबीब कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी दुनिया के अंदर कोई साजो सामान तैयार नहीं किया। मेरे नबी ने दुनिया के अंदर अपनी कोई जायदाद तैयार नहीं की। मेरे नबी ने दुनिया के अंदर अपने कोई महल्ला तैयार नहीं कीते। मेरे नबी ने दुनिया के अंदर अपने कोई बैंक बैलेंस नहीं बनाए। हबीब कायनात महबूब कायनात जनाब मोहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज करके चमड़े दा आप दा बिस्तर है और चमड़े दे बिस्तर ते आराम फरमांदे ने। हजरत उमर फरमांदे ने सोनियो हुक्म करो ना कोई नरम ते गरम बिस्तर लगा दईए। आका फरमांदे ने ना ना उमर ए मुहम्मद कायनात केड़ा दुनिया दा सामान तैयार करने वास्ते आया है। ए ते दुनिया आरज़ी दुनिया है ना। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामति फमन ज़ुहज़िहा अनिन्नार व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़। और लोगों दुनिया दिया कामयाबियां लभ दिओ, दुनिया दिया कामयाबियां ते कामरानियां लभ दिओ। इहदे अंदर दुनिया दिया कामयाबियां मालो मता कामयाबियां नहीं, दुनिया दे अंदर पैसा जायदाद कामयाबियां नहीं। क्योंकि नबी कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने फैसले फरमा छड़े ने। आका फरमांदे ने और दुनिया कायनात वाले और रब दे दरबार ते हाज़रियां देनियां ने। एक एक गल दा हिसाब देना है। और जवाना जिन्ना ते जेबां दे अंदर मेरे नबी ने जन्नत दियां टिकटां रखियां ने, वो भी अपनी जिंदगी अंदर रो करके क्या कर दे सन, अल्लाह मौत दे वेले आसानियां कर दे। हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला अन्हु क्या कर दे सन, अल्लाह सोनिया मैनू किते जमीन दा तिंका बना देंदा, मैनू उमर ना बनांदा, मैं तेरे सामने कल हिसाब किवें देंगा। हजरत उस्मान रजी अल्लाह ताला अन्हु कब्र दियां ढेरियां ते बैठ के ना रोया कर दे, अखां चों निकलण वाले आंसू इन्ने गिरया कर दे, जमीन दी मिट्टी तर हो जाया कर दी, जमीन दियां मिट्टियां तर कर देंदे। और जवाना अज तेनू अपनी मौत याद नहीं है, अज तेरी अखां चों कतरे गिरदे नहीं ने। दुनिया दियां परेशानियां पिछे रोना फिरदा है, दुनिया दे दुखों पिछे रोना फिरदा है। और कदी रब नू याद करके भी रोया करना कि जदों दुनिया तो तेनू जान लगे कल्ला इदा बलगत तराकिया वकील मन राग वज़न्ना अन्नहुल फिराग। और बंदेरा जदों तू अपनियां एड़ियां जोड़ता फिरेगा, अपनियां एड़ियां रगड़ता फिरेगा, और बंदेया जदों तू आखेगा फलाने नू बुला दिओ, लगदा दुनिया तो जुदाइयां होण वालियां ने, वेला याद करना अज नहीं ते कल आ जाए। बंदिया आना अपने रब नू मना ले, अल्लाह अल्लाह। और बड़ा ही प्यारा जुमला मेरे हबीबे कायनात दा, मेरे सोने नबी दा, मेरे कायनात दे इमाम दा, तेरे ते मेरे मुर्शद दा, इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमांदे ने अक्सिरू जिक्र हाज़िमिल लज़्ज़ात, और लज़्ज़तां नूं तोड़न वाली चीज नूं याद रखिया करो। क्यों? क्योंकि जदों बंदा याद करदा ना कि मैं मर जाना है ते मैं अपना हिसाब आप देना है, ते फिर बंदा दुनिया नहीं बनाता। और दुनिया के बारे फरमाया इन्नमल हयातुद दुनिया मताउ, इन्नमा हाज़िल हयातुद दुनिया मताउल गुरूर। ए दुनिया धोखे दा समान है, ये दुनिया फराड है। असी दुनिया नाल किन्नी वफा करते हैं, किन्नी वफा करते हैं, असी दुनिया नाल कितना प्यार करते हैं, लेकिन दुनिया फिर भी सानू रखण वास्ते तैयार, सानू दुनिया फिर भी रखण वास्ते तैयार। एक इंसान दा ताल्लुक, एक औलाद दा ताल्लुक अपने वालिदैन नाल, वालिदैन दा ताल्लुक अपनी औलाद नाल कितना ज्यादा है। एक मियां बीवी दा ताल्लुक कितना ज्यादा है, खावद अपनी बीवी दी खातर कितनी मेहनत करता है,
والدین اپنی اولاد دی خاطر کنی محنت کرتے ہیں، لیکن کدی دے نال دی محبت بھی تینوں اس دنیا تے رہ نہیں دیندی۔ جدو تیرے تے لفظ مردہ کہلایا جاندہ ہے پھر اے تینوں اپنے گھر دی زمین دا ٹکڑا بھی نہیں دیندے۔ جیڑی زمین تو اپنے اولاد واسطے بنانا ہے اس زمین دے ٹکڑے چو بھی تینوں قبر واسطے بھی جگہ نہیں دیندی تیری اولاد۔ ہن تیری قبر تے بھی رات دیاں گھڑیاں اندر اولاد تا تیری قبر تے جان تو بھی ڈر دیئے کہ میرے ابو دی قبر ہے، محبتاں اس حد تک بے وفا ہو جاندیاں، محبتاں اس حد تک ٹوٹ جاندیاں نے۔ ماں کھے نہ جا رات دا ٹائم ہے ابو دی قبر تے چلا جا، آندا امی ڈر لگدا ہے، ڈر لگدا ہے، ابو دی محبت یاد نہیں آئی؟ تیرا باپ تے رات دے اندھیرے اج تیرے نال کتھے کتھے جاندہ رہا، تیرا خیال کردا رہا۔ ہائے قربان جاواں میرے نبی علیہ الصلوۃ والسلام دا جملہ اپنے سینے دے اندر پا لے کہ دنیا تیرے نال وفا نہیں کرنی، تے دنیا وفا کر دی تے دنیا اندر سب نالوں طاقتور فرعون تے قارون رنگے حامان رنگے ہوئے نے، جے انہاں نال وفا نہیں کی تھی تے تیرے تے میرے نال کی وفا کرے گی؟ تے جے دنیا نیکی دی بنیاد تے کسے نال وفا کر دی تے میرے تے تیرے پیر و مرشد نال وفا کر دی۔ اللہ اکبر، اللہ آؤ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے کل نفس ذائقۃ الموت، ہر بندے نے دنیا تو جانا ہی جانا ہے۔ لوگ کہن لگ گئے کیویں جان گے، لوگ کہن لگ گئے کیویں جان گے؟ اللہ پاک نے منظر کشیاں کروا دیتیاں نے کہ دنیا تو انج کر کے ساواں مک جان گیا، انج کر کے جنازے بڑے جان گے، انج کر کے قبراں دے اندر دفنایا جائے گا۔ پھر کہن لگے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جوانا کل ایک ایک گل دا حساب دینا پوے گا۔ کہن والے کہ آ جگ مٹھا تھے اگلا کنے ڈٹھا، اے عقیدہ یونا کافرہ دا عقیدہ ہے نا، لیکن رب کائنات نے اس باب دے بھی فیصلے فرمائے نے۔ اللہ فرماتے نے وہ کافر کہن لگ گئے کہ دنیا تو مرن والا بندہ دوبارہ زندہ کیویں کیتا جائے گا، کیویں رب دے سامنے حساب و کتاب دے گا؟ اس واسطے جویں دی زندگی گزار کر کے چلے جاؤ۔ اللہ کو اللہ فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم۔ محبوب سونے تیرے سامنے ہڈیاں نو پور پور کے بھی کہندے پھرن گے، لیکن گل یاد کر لو نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہ آمنہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی لوگاں دے اندر ایک بندہ ساری زندگی اپنی گناہاں دے اندر گزاردا آخر کار موت دا ویلا قریب آ گیا، اپنی اولاد نو اپنے کول بٹھا لیا۔ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اپنی اولاد نو وصیتاں کرن لگ جاندا ہے جدوں میں دنیا تو جاواں مینوں اگ دے اندر جلا کر کے راکھ کر دتا جائے، پھر میری راکھ نو پیسیا جائے، پھر میری راکھ نو پیس کر کے ہوا دے اندر اڑا دتا جائے۔ اللہ اللہ ہندی اولاد نے دے نال انج دا معاملہ کیتا، لیکن اللہ پاک نے پھر زمین نو حکم دیتا، ہوا نو حکم دیتا، انہاں نے پھر اس بندے نو کٹھیاں کر کے اللہ پاک دے دربار اندر کھڑا کر دیتا۔ اور جوانا جے تیرے دل اندر ہوئے نا کہ کل قیامت نو رب دے سامنے حاضریاں نہیں دینیاں تے تیرے وہم ہو سکتا ہے، تیریاں خام خیالیاں ہو سکدیاں نے، حقیقتاں یہی نے الموت
الموت قدح کل نفس شاربها جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی بندہ ہے نا مر جانا ہے بندے نو پتہ ہی کوئی نہیں جوان یک دم چلا جائے کی پتہ لگتا ہے اور جاندے نے جوان کئی ساڑھے نال دے جوان گئے کئی تو اڈے نال دے ٹر گئے جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کوٹ امیدار دے ٹہ جانے تیرے سارے کم وچ رہ جانے نبضاں رہن حکیمہ ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی جوانا آؤ اپنے رب دیاں دتیاں نعمتاں اپنے رب دیاں دتیاں جوانیاں تے مان نہ کر اینو لا دے اپنے رب دیاں عبادات دے اندر اینو لا دے رب دے سامنے کھڑے ہوندیاں تیاریاں کرن دے اندر اللہ اللہ آکے سے آپ بھی عرض کر دے محبوب سونے ہو قیامت کدوں آئے گی آقا فرمان دینے تو تیاریاں کی کیتیاں نے اور جوانا میں پوچھنا تیریاں تیاریاں کی نے اس ویلے دیاں یاد کرنا جدو اللہ پاک دے دربار دے اندر کھڑا کر دیتا جائے گا اللہ پاک دے دربار اندر کھڑا کر کے تینو نام اعمال دیتا جائے گا اور قرآن دا نقشہ نا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں ناگ اے سورۃ الحق ہے ناگ اللہ پاک نے گلائیں مکا دیتیاں نے اللہ فرمان دینے جے تیرے وہم اندر ہوئے گلا کل قیامت نو میں نہیں اٹھایا جاواں گا میرے نام اعمال دا حساب و کتاب نہیں ہوئے گا آج جاگ مٹھا تے اگلا کنے ڈٹھا ہے ناگ تے جوانا ہے قرآن ہے ناگ اس قرآن دی گلا تے عمل کر کے ویکھ لے اے قرآن تا جھوٹ نہیں بولدا امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان پاک وی جھوٹ نہیں بول دی قرآن رب بھیجیا تے زبان میری نبی جو آیا ہے اللہ فرمان دینے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حسابیا فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ قطوفہا دانیہ اور جنہاں نیک عمل کیتے انہاں دا نام اعمال سجے ہتھ اندر دے دیتا جائے گا تے بڑے چاواں دے نال دوڑدا پھرے گا آکھے گا ویکھو نا مینوں میرا حساب مل گیا میں جڑیاں دنیا تے نمازاں پڑھیاں آج میرے کام آ گئیاں اے دنیا تے روزے رکھے نے آج میرے کام آ گئے اللہ پاک نے دے واسطے جنت دیاں نعمتاں دیاں فراخیاں کر دیتیاں نے اوے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوتھے اپنا دوڑدا پھرے گا وکھاندا پھرے گا ویکھو نا میرے نام اعمال نو تے دوجے پاسے کئی اپنا منہ لکاندے پھرن گے اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ ایک بندہ ایسا بھی بد نصیب ہوتے پھردا ہوئے گا اندے نام اعمال کھبے ہاتھ اندر ہوئے گا آکھے گا ہائے میرے ربا میں تے اج دے واسطے پیدا ہی نہ کیتا جاندا میرا مال بھی مینوں اج فائدہ نہیں دے رہا اور میریاں بادشاہیاں بھی اج مینوں فائدہ نہیں دے رہیاں آئے اللہ میں تے مر گیا تے آسماناں تو آواز آئے گی اے میرے فرشتے نو لے جاؤ نہ کسیڑ کر کے ثم الجحیم صلو
ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلکوہ۔ اور میرے رب کائنات دی طرفوں ڈرا جان گے، انہاں نو سنگل مار کے جہنم دے کٹہرے اندر سٹ کے چلے جاؤ۔ اللہ پاک دا قرآن ایک اور مقام تے اعلان فرماندا ہے، فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ اور جنہاں نے دنیا دے اندر اپنے رب نو منایا، اپنے رب نو یاد کیتا، انہاں واسطے فرشتے سلامیاں دین گے، انہاں واسطے فرشتے کھڑے استقبال کرن گے، سلام علیکم سلام علیکم۔ تے جنہ لوکاں دنیا دے اندر اپنے رب نو نہ منایا، جدوں موت اچانک آ گئی پھر دنیا دے اندر اندے واسطے عذاب ہی عذاب، قبر دے اندر بھی عذاب ہی عذاب نے، آخرت دے اندر بھی اندے واسطے جہنم دا ایندھن، اینو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ اس واسطے جوانا اج میں تینوں اپنا پیغام دے کے جانا چاہنا، اپنی موت نو یاد رکھنا، اے نہ سمجھی کہ میں تے اپنی جوانی ہے اپنی مرضی نال گزار کر کے بڑھاپے دے اندر سر سجدے دے اندر رکھ لواں گا۔ اور جوانا جدوں موقع ملے نیکی لایا کر، جدوں موقع ملے اپنے رب نو منایا کر، جدوں موقع ملے اپنے رب دے سامنے سجدے کریا کر۔ امام کائنات جرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ کامیابی سمجھے وہ کامیابی وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ حقیقت دے اندر کامیابی وہی ہے کہ جنہیں آخرت دے حوالے نال اپنے آپ نو کامیاب کروایا، دنیا اندر چاہے کفن تو بنا دنیا تو چلا جائے، اور اگر آخرت دے اندر انہیں اپنے رب کو اپنے آپ نو جہنم تو بچا لیا، او کامیاب ہے۔ فقد فاز، اون دے واسطے جنت تے اوہی کامیابیاں نے۔ آؤ اپنے اعمال نو یاد رکھن واسطے، اپنی آخرت نو یاد رکھن واسطے، اپنی آخرت نو یاد کرن واسطے جوانا دنیا دے اندر کدی قبرستانہ دے چکر لگا، قبراں تے جا کر کے دیکھے کندی کندی قبر ہے، کدی کسے میت تے جا کر کے اس میت دا جنازہ پڑھ، تینوں اپنی آخرت یاد آئے۔ جدو آخرت یاد آئے گی پھر تیریاں نمازاں بنن گیاں، جدو تینوں آخرت یاد آئے گی پھر نمازاں دے اندر سرور آئے گا۔ دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ سانو قرآن و سنت تے عمل کرن والا بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔